بدر دے بعد حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا علی نال جدو سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دا رشتہ ہون لگ گئے نا تے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول حضرت علی آ گئے رضی اللہ تعالی عنہ تے نبی پاک دے سامنے بیٹھ گئے نے پر جناب علی بول نہیں رہے میرے نبی نے تھوڑی دیر انتظار کی تھا پھر آقا فرماتے ہیں علی فاطمہ دے رشتے واتے آئے جی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم میں سیدہ فاطمہ دے رشتے واتے آیا ہوں آقا فرماتے ہیں علی میں آپ فیصلہ نہیں کرنا میں بیٹی کو لو پوچھ لوا میرے نبی نے دسیا جدو بھی تھی دا رشتہ کر اپنی بیٹی کو لو پوچھ لیا کرو جدو بھی پتر دا رشتہ کرنے اپنے پتر کو لو پوچھ لیا کرو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کار اندر گئے نے بیٹی نو پوچھن واتے تیاں والے ہو تھوڑی توجہ میرے وار رکھے آجے گل سمجھ آ جائے گی میرے نبی پاک کار اندر داخل ہوئے نا تے نبی پاک دی آنکھیں چ آنسو آ گئے تے فرمایا ہو میری بیٹی فاطمہ سیدہ فاطمہ باخر آئیاں عرض کر دیا نے بابا تو اڑی آنکھیں جانسو کیوں آ گئے آقا فرماندے نے فاطمہ جیڑی گل میں پوچھن لگا وا انج دیاں گلاں ماواں تیاں کولو پوچھ دیاں نے جے ماواں زندہ ہوویں ماواں پوچھ دیاں نے تے تیاں اپنی گل دس دتا کر دیاں نے میری پیاری بیٹی فاطمہ آنسو اس وجہ تو آئے نے اج ختیجہ موجود ہوندی میں ختیجہ نو اشارہ کردا ختیجہ تیرے کولو پوچھ لیندی تو ختیجہ نو اپنی دل دی مرضی دس دیندی ابا جی خیر تے ہے نا آقا فرماندے نے فاطمہ میں تیرا رشتہ اپنے خاندان دے بہترین جمال حضرت علی رضی اللہ تعالی عنہ نال کرنا چاہنا فاطمہ دس تیرا کی جواب ہے سیدہ فاطمہ شرمائیاں مسکرائیاں تے اندر چلیاں گئیاں میرے محبوب پیغمبر آ گئے آقا فرماتے نے علی بلا اے تے دسنا شادی واسطے بھی کچھ ہے کہ کوئی نہ اے سمندری دیو نوجوانو اسی جس نبی دا کلمہ پڑھے ہے اس نبی دے طریقے تے نہیں چل رہے نبی پاک نے اے نہیں آکھے علی فاطمہ دا رشتہ منگنا ہے تیرا گھر تے ہے کوئی نہیں حضرت علی فاطمہ دا رشتہ منگن واسطے آئے پہلے محنت مزدوری تے کر لاؤ پہلے بینک بیلنس تے جمع کر لاؤ پہلے کچھ اپنے آپ نے سٹرونگ تے کر لاؤ نا میرے محبوب پیغمبر فرماندے نے علی شادی واسطے کچھ ہے کہ کوئی نہ سونیا میرے کول تے کچھ بھی نہیں تے نبی پاک نے اے نہیں آکھیا تے تیرے کول کچھ بھی نہیں میں فاطمہ دا رشتہ کیوں دیواں آقا فرماندے نے علی ایک زیرہ تے ایک تلوار ہے نا جی سونیا ہے فرمایا تلوار کول رکھ لاؤ اے زیرہ نو فروخت کر کے شادی دیاں تیاریاں کر لاؤ حضرت علی نے پھر شادی دیاں تیاریاں کی دیاں تے ویکھنا سیدہ فاطمہ جدو دلہن بنیاں نے تے میرے نبی پاک نے جہیز بنوایا ہے اسی بھی جہیز بنوانے ہیں میرے نبی نے جہیز بنوایا ایک مشکیزہ پانی ڈالیا میرے نبی نے جہیز بنوایا ایک چادر منگوا لی میرے نبی نے جہیز بنوایا ایک تکیہ جی دے وچ گھاس پائیے ازخر گھاس پا کے اس تکیہ نو بند کیتا ہے بس اے سمانے کی چٹائیے بس اے سمانے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ دا جہیز جنت دیاں عورتاں دی سردار دا جہیز میرے مصطفیٰ جدو ٹورن لگے نا تے نبی پاک دیاں اکھاں برس گئیاں حضرت علی رد کر دینے سونیاں تو اڈی آنکھیں چانسو کیوں آئے آقا فرماندے نے علی فاطمہ محمد دے دل دا ٹکڑا گئے فاطمہ محمد دی اکھاں دی ٹھنڈکے تیاں والے ہو واقعی تیاں دل دے ٹکڑے ہوندیاں نے تیاں دے دکھ ماپیاں تو نہیں ویکھے جاندے تیاں دیاں پریشانیاں نہیں ویکھیاں جاندیاں تے ایسی پریشانی بیٹی دی ہوندی ہے بندہ کسی نو دس بھی نہیں سکدا بندہ کسی نو ڈسکس بھی نہیں کر سکدا میرے محبوب پیغمبر رو رہے نے
آقا فرماندے نے علی میری بیٹی فاطمہ دا خیال رکھنا سیدہ فاطمہ نو لے کے حضرت علی رضی اللہ تعالی عنہ چل پہنے تے نبی پاک امام کہنا دعا کر دینے اللہ اس جوڑے اندر برکت فرمانا اللہ ایدی اولاد اندر برکت فرمانا اللہ شیطان دے شر تو محفوظ رکھنا اے نوجوانو سیدہ فاطمہ تو دارا جس دن رخصت ہوئی آنے نو ماں خدیجہ کوئی نہیں رضی اللہ تعالی عنہ سیدہ فاطمہ جس دن رخصت ہوئی آنے سیدہ زینب مکے اندر سن اپنی بہن دی شادی اندر بھی شریک نہیں ہو سکیاں سیدہ فاطمہ نو جدو رخصت کی دینا میرے محبوب پیغمبر نے توجہ کرنا پھر ویلا بھی آیا جدو اللہ نے بیٹا کا فرمایا حضرت جناب حسن رضی اللہ تعالی عنہ حضرت حسن پیدا ہوئے نے ادھر مار کے جناب احد ہوئے جدو مار کے احد ہوئے نا کفار نے اتنا زوردار حملہ کیتا کہ باز نے آکھیا نبی پاک نو شہید کر دیتا گیا ہے آپ مل نہیں رہے ایک ہوئی خبر منافقین نے مدینے پہنچا دی تھی نبی پاک نو شہید کر دیتا گیا ہے سیدہ فاطمہ نو خبر پہنچیے نہیں فاطمہ تیرے بابا دے بارے خبر آئیے سونے نبی نو شہید کر دیتا گیا ہے سیدہ فاطمہ نے حضرت حسن نو لٹایا مدینے دیاں اچند عورتاں نال لئیوں جل سیدہ فاطمہ دوڑ پئیاں نے دوڑ دیاں کنا پیار ہے اپنے بابا دینا جے مکے اندر مکے والے اوجری سٹ ہے فاطمہ پھر بھی برداشت نہ کرن رکیا نہ جائے تے جے میرے نبی اود اندر ہوئے خبر پہنچے کہ آپ نو شہید کیتا گیا ہے تے پلا باپ دی انج دی خبر تھی کی میں برداشت کر سکتی ہے بیٹی کی میں برداشت کر سکتی ہے سیدہ فاطمہ دوڑ پئیاں جدو اود اندر داخل ہوئیاں حضرت علی دیاں نظران پہ گئیاں فرما دینے فاطمہ کدھر آئیے عرض کر دیاں نے علی جی منو خبر پہنچیے ابا جی دے بارے دسو نا حضرت علی فرما دینے فاطمہ اجے تک تے کوئی پتہ نہیں نبی پاک نہیں مل رہے اسی ہر طرف تلاش کر رہے ہو اور پریشان ہو گئیاں اللہ خیر ہوئے اللہ میرے بابا دی خیر ہوئے اللہ میرے ابو جی تے کوئی دکھ نہ آوے اللہ میرے ابو جی تے کوئی پریشانیاں نہ آوے سیدہ فاطمہ جناب علی تلاش کر رہنے تلاش کر دیاں فاطمہ دی نظر پہ گئی میرے نبی ایک کاٹی اندر نے تے آپ دا چہرہ مبارک بھی زخمی ہے آپ دے دندان مبارک شہید ہو چکے نے آپ دے سر مبارک اندر بھی خون جاری ہے سیدہ فاطمہ نے ویکھیا میرے نبی دے نال حضرت ابو بکر صدیق تشریف فرمانے فاطمہ فرما دینی علی جلدی آو ابا جی نظر آ گئے نے تے دوڑ پئیں اپنے بابا وال عرض کر دینے ابو جی فاطمہ آ گئی ہے فاطمہ حاضر ہو گئی ہے پریشان نہ ہونا شاءاللہ کسے تے کوئی ہوئے شاءاللہ کسے تے کوئی ہوئے دکھ ونڈان والا تیاں تے ماپیاں دے دکھ ونڈان دیاں نے بیٹیاں تے ماپیاں نو حوصلے دیاں نے بیٹیاں تے ماپیاں دا خیال کر دیاں نے فاطمہ آئیوں انج اپنے بابا نو سین لائیو نالے اپنے آنسو صاف کر دیاں ہونگیاں نالے دوپٹے دینا اپنے بابا دے زخم صاف کر دیاں ہونگیاں تے میرے نبی دا خون نہیں روک رہا میرے نبی پاک دا خون نہیں روک رہا تے فاطمہ عرض کر دیاں ابو جی حوصلہ رکھو اللہ خیر کرے گا علی جی پانی لے آؤ حضرت علی مشکیزہ پانی دا لے کے آئے فرمایا ابو جی دے سار اندر پانی ڈولو جدو پانی نبی پاک دے سار اندر پایا گیا آپ دا خون پھر بھی نہیں رکیا اور زیادہ خون جاری ہو گیا عرض کر دینے علی جی ٹھہر جاؤ ابو جی دا خون نہیں رک رہا سجے کھبے نظرہ ماریاں بعد موریخی نے لکھیا ایک پرانا جی ٹاٹ ملیا جلا دیتا بعض نے لکھیا فاطمہ نے اپنا دوپٹہ پھاڑیا پھاڑ کے نو جلایا اے دی راکھ بنائی سوا بنائی راکھ بنا کے تے نبی پاک دے زخمہ تے لا رہیاں نے اینج دیاں تیاں ہوئے اینج دیاں بیٹیاں ہوئے بیٹی ہوئے شالا ماپیاں دی عزت دا سبب بنے آج دے دور اندر بیٹیاں نو پالنا بیٹیاں نو سامنا کالج بھی پڑھانا یونیورسٹی بھی پڑھانی پھر بیٹیاں باپ دے نام دا تبا بھی بن جانیاں اللہ ایسی تی کسے نو نام دے وے جڑی باپ دی عزت دی رسوائی دا سبب بنے اللہ